السلام علیکم ابا حضور۔ وعلیکم السلام۔ ابا، کیویں کنڈ کیتی جانا میرے لے؟ میں تیرے لے آیا ابا جی۔ ابا جی، ٹر کے آیا، مینوں تہاڈے نال کم ہے۔ تینوں پتہ میں تیرے تے دلوں ناراض ہاں۔ اج توں پچھے میرے نال نہ کوئی کم آویں تے نہ میں تیرا کوئی کم کرنا ای۔ او بڑا کیا میرے تے ناراض ہویا وانا تے دل وچ میرے واسطے ناراضگیاں پالی وانا ہے؟ آ سیانے آہندے نا، جدوں سر توں پانی لنگھ جاوے، اودوں قیامت آ گئی۔ آ میرا مطلب ہے کہ توں جدوں چھوٹے وڈیاں تے ہتھ چک لویں نا، اودوں کوئی شے نہیں رہ جاندی۔ اوئے ابا، توں ہتھ دی گل پیا کرنا ہے۔ او جتھے میں جانا ہے، اوتھے انج انج وی ہونا ہے۔ آ کتیا کمینیا، توں میری معشوق ول ویکھیا؟ آ میں تیرے دند کڈھ دے۔ اوئے ابا، کر تے ساتھ مار۔ تک مینوں سدی جانا بے غیرتا۔ اوئے ابا نہیں، اے اگاں دیاں گلاں۔ اوئے میرے پچھے کھڑو کے مینوں ویندا پیا۔ ابا۔ چل اتھوں، چل اتھوں، توں ہو گیا پاگل۔ دل تے کردا تینوں پاگل خانے دے آواں۔ جے توں میرا جوائی نہ ہوندا نا، تے میں تے لتر باہ تے کڈھنا گھروں۔ دفع ہو جا پراں، چول جیہا۔ پتہ نہیں میں دھی دے تے ہی خراب ہو گیا اس چول نال۔ ککی۔ ہاں۔ آ دودھ لے آئی آں۔ چنگا کیتا ای۔ ہن ایویں نہ پی جاویں، مڑ آکھیں میں نیک لا کے پی جاواں۔ نوری، مینوں کچا دودھ پین دی عادت ہے۔ جے دودھ کڑھیا ہووے تینوں لڑدا ہے، او کچے دودھ نال کھانسی ہو جاندی ہے۔ اوہو، آ چھوٹا ہوندا میری ماں مینوں کچے دودھ تے ہلایا ہے۔ ہن میں کچا ہی پینا تاں مینوں ہضم ہوندا ہے۔ تیری ماں تاں مر گئی ہے جدوں توں 6 مہینے دا ہی ہو۔ تیرا پیو تینوں فیڈر نال دودھ پیویندا رہیا، کڑھیا ہویا ہا۔ او مینوں فیڈر وچ کچا ہی پیواندا، جس دے کڑھا ہویا پیواندا، اس دے الٹی کر لیندا سوں میں۔ جا الٹیاں دے مارے آیا، جا مڑ جویں مرضی پی، پلتی تاں ہی تیرے توں ہوندی نہیں۔ ذلیل دی بچی، او کٹا چھٹ گیا، جا بنھ آویں۔ میں کٹا بنھ لینی آں، جا توں پی لا۔ پی لے۔ مینوں پتہ لگا کھڑا، پھپھے کوٹا۔ ذلیل دی بچی ہے۔ سلام علیکم میری دھی۔ وعلیکم السلام چاچا۔ کی حال ہے؟ ٹھیک۔ کوئی پتہ لگا ای؟ کیہدا پتہ لگا ای چاچا؟ شاہ جی، ایمان نال، اینوں کوئی نہیں پتہ۔ اچھا، او میری گل سن، تیرا پیو ادھڑ گیا۔ آ کملیا، ککی چودھری نوں جگے آ چاٹ ماری تے ہیٹھ جا پیا چودھری ککی۔ ایمان نال۔ چاچا، اونوں تمیز شرم کوئی نہیں ہے جی، اوہنے پیو سوہرے نوں چاٹ مار دتی ہے۔ او میرا پتر، ککی کائی چبل ماری ہوسی، نہیں تے ایویں جگے دا سر گھمیا ہویا، اونوں چاٹ مارے آ۔ ایمان نال تسی صحیح آہندے پئے جے۔ چاچا، جے او وڈا آ تاں جگا معاف چا کرے آ اوندی غلطی سمجھ تے۔ لے، اکھے معاف چا کرے آ، جے اونوں معاف کرے آ، مڑ غلطی توں غلطی، غلطی توں غلطی، اگاں غلطیاں کردا کردا غلطال کر بہوے آ۔ ایمان نال تسی صحیح پئے آہندے جے۔ ہاں، میرا پتر، تینوں کوئی ٹکرے، اے گل اونوں ضرور دسنی ہے۔ کیوں اے گل دسی نا، تیرے تے رب دی رحمت ہوسی۔ ٹھیک ہے، جاؤ تساں، میں دس دیساں۔ ہاں، آ جا چلیے۔ ایمان نال ساری چلو۔ جگا صاحب۔ جی آ۔ بیگ رکھ دتا گڈی چ؟ بیگ وی رکھ دتا ہے، تے جیہڑے ہینگر دے کپڑے لگے او وی ڈالے لٹکا دتے، باہر ڈالا آیا کھلوتا ہے۔ چار تہاڈے جیہڑے بوٹاں دی جوڑیاں او وی رکھوا دتیاں، پالش ہوئیاں ہوئیاں چمکدیاں۔ اچھا جگا صاحب، میری گل سنو۔ جی آکھاں۔ میں تہانوں گل اے کرنا چاہنی آں کہ میرے نال کوئی وادھا گھاٹا ہو جاوے تے مینوں معاف کرنا، ٹھیک ہے؟ اوئے ہوئے، اے کیہہ جیہاں گلاں کردی پئی ایں جاندی ہوئی؟ پئی مینوں مگروں تیرے نیندر ہی نہ آوے، میں ساری رات تڑفدا رہواں رضائی وچ۔ جگا صاحب، جتھے تبادلہ میرا ہویا ہے نا، او کم بڑا خطرناک ہے، ٹھیک ہے؟ چوپی ڈکیٹ ہے جنوں میں پھڑنا جا کے۔ او میری سوہنی بیگم، او ڈیوٹیاں تاں لگدیاں ہی رہندیاں ہوندیاں نے افسراں دیاں۔ او ڈکیٹ پھڑنا ہی، ڈکیٹ جیہڑے ہوندے نے اشتہاری ہوندے نے۔ تے سپاہیاں نوں اگاں دبی وی بھائی بھائی تینوں پھڑو تے فائرنگ کرو، آ پچھاں پچھاں رہویں۔ او لاوے سینہ تان تے اگاں اگلی فرنٹ والی سائیڈ تے کھلو تے ماری فائر۔ وجے تینوں، توں مر جاویں۔ میں اتھے پلیاں وشاردا وتاں۔ او مینوں توں بڑی پیاری ہے، یقین جان میں تاں جیندا جی مر جاساں جے توں ٹر گیو ہوئی تاں۔ جگیا، اے کیویں دیاں تسی گلاں کردے پئے او؟ اوتھے میرے نال جیہڑے سپاہی نے، انہاں دیاں وی فیملیاں نے، بچے نے۔ جے میں انہاں نوں اگے کر کے آپ پچھے ہو جاواں گی تے میں خدا تے خدا دے حبیب دی گنہگار بن جاواں گی۔ صدقے بیگم، صدقے۔ با جذبے بلند رکھیں تے اگاں لگی جاویں، میرا نہ خیال رکھیں۔ جگا صاحب، جدوں میں ڈیوٹی جوائن کیتی سی نا، تے میں حلف دتا سی کہ اپنے ملک دی خاطر میں اپنی جان دی بازی لا دیاں گی۔ جمعہ جمعہ 8 دن والا تینوں حلف یاد آیا کھڑوتا ہے۔ میرے والا حلف یاد کوئی نہیں جیہڑا 5 سال پہلے دتا ای آ؟ او مینوں وی تے ایہہ گل کیتی آ جگیا، ہر حال چ میں تینوں نہیں چھڈاں گی، میں تیرے نال ہی جیواں گی تے تیرے نال ہی مراں گی۔ او حلف کتھے رہ گئے؟ اوہو جگا صاحب، ہن میں لیٹ ہو رہی ہاں۔ تے میں تہانوں ایس واسطے کہہ رہی ہاں کہ زندگی موت دا پتہ کوئی نہیں، کی پتہ ڈاکو نوں گولی پہلے لگ جائے، مینوں لگ جائے، کوئی غلطی گستاخی ہوئے تے مینوں معاف کر۔ اوئے، میں تاں تینوں اٹھے ٹائم ہی معاف کیتا ہویا۔ سر، سر، گڈی تیار ہے جی، اپنا ڈالا جی۔ او ٹھیک ہے، ڈالا تے تیار ہے میرے بھراوو۔ آدھے ویڈ ویکھو۔ اوئے، چھپر دی آخری جھمبڑ آ۔ اینوں چھوٹی بھین سمجھ کے ایندا خیال کریا۔ ٹھیک ہے سر۔ ہاں، دشمنداری ہے، ڈاکو نوں پھڑن جاندے پئے نے۔ میری بیگم اگاں ہووے تے تسی کمانداں سر دتی رکھیا جے، تیری شکل مینوں لگدا توں گندا بند وچ ٹوٹی چوبسیں۔ میڈم توں اگے ہو کے لڑ، ادوں کوئی آئے تے اوہنوں میں سنبھالساں۔ فرنٹ تے لڑیں، تینوں آدی اولاد دی قسم ہے۔ ٹھیک ہے سر۔ سارے افسر بعد وچ ہے، بھین ساڈی پہلے ہے جی۔ آ شاباش ہے جی۔ او شاباش ہے بجری کٹن والے دموسیا۔ میری بیگم دا خیال کرنا نے۔ میری بیگم نوں پانی گرم کر کے دینا نے، منہ ہتھ دھووے۔ اینوں ٹائم تے، تینوں میری جان دی قسم ہے سپاہیا، ٹائم تے روٹی کھوائی کریں۔ ٹھیک ہے سر۔ او میرے کملے تے بھولے سائیں، ایہناں نے تے میرے نال صرف تھانے تیکر جانا ہے۔ اگوں میرا نفری ہور جانی ہے، تے او بڑی سٹرانگ ہیگی ہے۔ اچھا۔ تے جیہڑے آہ دوویں کڑچھون کھڑے نے، ایہہ فری دیاں سرکاری روٹیاں توڑن والے نے یا جاندے ٹرالے ٹھال تے اتوں گنے دے دو پولے لواون والے نے؟ سر، جیویں سانوں افسراں the order ہویا، جے ایتھے رہنا تے ایتھے رہ جاواں گے، جو افسراں نے کہہ دتا کہ میڈم نال جاؤ، تے اسی میڈم نال چلے جاواں گے۔ سر، اساں تاں اوتھے سرکاری روٹی کھانی تے ایتھے سرکاری روٹی کھانی۔ روٹی کھاون تے رہوے، ہور کم کوئی نہیں ہے۔ جتھے وی رہو بس، ہاں، پیالی لبھنی چاہیدی چاہ دی، ہاں۔ ایہہ نہ ٹٹے کپ رنگا تیری طبیعت ہوئی بن۔ سر، نگران۔ ہاں، نگران۔ ٹینشن نہیں لینی جی۔ بیگم جی، ساڈا آخری سلوٹ نے، جاؤ خیر نال۔ او سر، کوئی پچھے دی خیال کر لوا۔ لے، ایہو جیہے سپاہی ہن، بیگم نوں سلوٹ ماریا، بھوئیں تے جا پیا۔ ایہہ نگی آئی کھلوتی ہے۔ ایہہ میری بیگم دی لاش آوے ہی آوے گھر۔ چلو کوئی نہیں جگیا، ایتھے دل اتے ہتھ رکھ۔ ہن ایہہ صدمہ برداشت کر، 15-20 دن اوہنے کوئی نہیں آؤنا۔ ہن ایں کر، آدے سوہرے ککی لے جا، اوہنوں منا۔ نہیں تے ایتھے چلھے چ تیرے کول تاں اگ ہی کوئی نہیں بلنی۔ سس دے گوڈے نال لگ کے دو کو دھکے نال پیالی چاہ دی پی آیا۔ جگیا، ہن بوہا دے چا تے جا اودے۔ او بٹھیری، ہوراں، اوئے ہوراں، ہوراں۔ ایمان نال ہٹا۔ ہٹ، ہٹ۔ اوئے آ ویکھ اوئے، ایڈے ایڈے امرود کھڑے تے چڑھ تے لاہ تے میں ایتھے لک تے بہنا، ہیٹھوں ویکھی رکھساں۔ ایمان نال لاہواں؟ لاہ، آ جا۔ چل، چمبڑ جا، چمبڑ جا، منٹ وا۔ اتے، اتے، اتے۔ میں ایڈیاں تے ویہندا پیا۔ شاباش، شاباش۔ ایمان نال ویکھ میں گیا۔ چل، چل، چل۔ اوئے آ پروں پٹ، پروں۔ اوئے، اچھا، آواز کیندی آئی؟ پتہ نہیں استاد جی۔ پولیس اپنے پچھے نے، زیادہ دیر ایتھے رکنا مناسب نہیں۔ اور نالے چوپی ڈاکو ناں تے رکھ کے بندہ مار دیوے، ایڈی جلدی چوپی ڈاکو پکڑیندا نہیں پولیس کولوں۔ استاد جی، پچھلا پنڈ آپاں چھڈ آئے آں، ایتھے اپنے پچھے پولیساں نہیں آندیاں، فیر وی آپاں ایتھوں نکل چلیے۔ او ٹھیک ہے اوئے، لیکن تھوڑی دیر رک، کوئی قربانی دا دنبہ ہتھیں آندا ہے، اوہنوں لٹ کے تے نکلاں گے۔ آ تے چوپی ڈاکو جیندے سر تے 20 لکھ انعام ہے۔ او بٹیری، بولیں نا۔ آ چوپی ڈاکو کھڑے، جے بولسیں تے فائر سدھا مرسے، پستول اوہدے ہتھ وچ ہے۔ میں 15 تے کال کراں؟ استاد جی، مینوں تاں ڈر پیا لگدا، کدھرے میں کمدا کمدا تھلے نہ ڈگ پواں، تے اوہ مینوں فائر چا مارے۔ تسی ایمان نال فون کرو 15 تے۔ او خنزیر، میرے اتے بیٹھا، کدے نہ سٹیں، کیوں نہ ہووے میری ٹینڈ بھجی پئی ہووے۔ میں 15 تے کال کردا پیا، 1 منٹ، آئے ویکھ۔ 15۔ بچے پئے نیں گونگلو۔ جیباں چیک کر، جیباں چیک کر، جیباں چیک کر۔ او کی ہویا جی؟ بندہ۔ ارے، ارے، جیباں چیک کر دیاں۔ جیب چیک کر دو استاد جی۔ او کی ہویا جی؟ کی نکلیا نے؟ چھڈ دیو۔ موبائل نکلیا جی۔ چھڈ دیو، اللہ دے ناں تے چھڈ دیو اک واری مینوں۔ اے چھڈ دیو۔ بندہ بن۔ او میں مریض نے، میں مر جانا نے۔ ہاں۔ او مینوں ساہ دا مسئلہ اے۔ ہائے۔ او مینوں ساہ دا مسئلہ اے جی۔ او مینوں ساہ دا مسئلہ جی۔ اوئے مینوں ساہ دا مسئلہ، کوئی بچاؤ۔ اوئے آلی، اوئے مینوں مار گئے۔ اوئے آ ویکھ لا، اوئے ایتھے کتا خوراک والا بنھدا، جتھے تینوں بنھیا نے۔ او کی لٹ لے گئے نے؟ ہر شے لے گئے۔ اتھا کھڑو۔ بٹوا بچ گیا۔ بٹوا بچ گیا۔ بٹوا بچ گیا۔ 15 تے کال کیتی ہوئی اے۔ پولیس آندی اے۔ تے ایں بھج، ایتھے ویسے ہی نہ بہہ، کتے مڑ کھرکدا رہویں۔ آ جا۔ سس اماں۔ کی اے؟ ایہناں نوں دانے ٹھوکی رکھیں، کوئی جوائی نہ بنا کے کھواوے، چتری جیہی ڈھاہو کوہ تے مینوں کھواؤ۔ بڑا توں سیانا، ایہہ میری شوق دا مل اے، میں نہیں کوہ کے تینوں کھوا سکدی۔ اوئے ہوئے، او جوائیاں نوں کوئی چیز پیاری ہوندی اے؟ اوتھے، اوتھے پھڑے، اوتھے، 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 اوتھے۔ ایہہ میں نکا ہوندا ماں نال ایہہ کھیڈدا۔ نہ کر، نہ کر، توں ڈگی بنوں۔ ڈگی بنوں آ، توں نے شوکے کھاون نہیں دتے دانے۔ ہاں، ہاں۔ او سس اماں، او جدوں دی میری رن گئی اے، اوندا تبادلہ ہویا ڈاکواں نوں پھڑن واسطے، مینوں مگروں رجویں روٹی نہیں لبھدی پئی۔ اوندا فون آیا تے میں اونوں شکایت لا سا بھئی تیرا ماں پیو مینوں روٹی کوئی نہیں دیندا پیا، ایویں ترسائی کھڑوتا اے۔ ککڑی نوں دانے بھیڑی جانی تے جوائی نوں کوئی شے دیو کھاون پیون واسطے۔ تے نالے مینوں ایہہ تے دس اماں، میرا سوہرا کدے اے؟ ہاں وے میرا پتر، وڈے نال تینوں چاہ پکا دتی، ترے روٹیاں سوہنیاں پکا دتی، چوپڑ کے دتی، کھا پی کے ہٹ کے موڑی بنڈی کھڑا۔ مینوں ایہہ دس، اج کل تیرا سوہرا پریشان آندا، نالے پر پچیت تے نہیں جاندا۔ اماں، اوہنے تینوں کوئی نہیں گل دسی؟ میں تے دسی اس جیہڑی اوہنوں پریشانی اے۔ اوہدے تاں دی دھی نس گئی اے۔ اس وجہ توں پریشان اے تے میں وی آیا بیٹھا اوہنوں دلاسا دیون واسطے۔ وے میرا پتر، اوہدے پہلی گل تائے دی دھی کائنی، تے نہ اوندا تایا اے، اوندا ہکو بھرا اے، او وی چھوٹا اے۔ تے توں ایہہ مذاق میرے نال نہ کر۔ اوہنوں آوے تے اوہنوں پچھیں کیہڑی وجہ تے مینوں دسے۔ اماں، میں مڑ ہن تینوں سدھی گال کرن لگیا ہاں، تیرے چلھے دا نمک کھا لیا تے جھوٹھ نہیں بندے نوں مارنا چاہیدا۔ میرا سوہرا مینوں پیا آہندا، میں تاں پریشان رہنا، لوکاں دی ایڈیاں ایڈیاں پتلیاں پتلیاں سوہانیاں ہن تے سوہنیاں ہن۔ آکھے میرے سوہریاں نے مینوں قربانی دا دنبہ دے دتا اے۔ میں آکھیا نہ کر، اوندے نال گزارا کر۔ آکھے نہیں، مینوں تے جتھے کوئی بڈھی صحیح لبھ گئی، اوہنے ہاں کر لئی، میں اوندے نال شادی کرساں کہ میری دھی ایس ایچ او اے۔ میں آکھیا خبردار، میری سوانی ایس ایچ او اے۔ لکھ لعنت اے، او پہلے ساڈی دھی اے، بے غیرتا۔ تہاڈی تے میری کی لگدی؟ اوئے۔ ایہہ کیویں آیا ذلیل دا بچہ؟ اوئے ابا۔ ہاں؟ میرے واسطے دعا کر تے دعا دے۔ چل، ہو گئی دعا، چل اتھوں۔ اوئے، کی اے ایہہ؟ میں پیا نا، میں ایہو جیہا شوٹ نہ کردا۔ میں تینوں آکھیا گھر چ نہ آویں، ہیں؟ او توں کیڈا بدتمیز ہو گیا، ہیں؟ اے ککی، اوئے۔ اینوں باہر کر جا، میں ترائی خدا اوئے، دی۔ میرا پچھوں گریبان پھڑیا۔ اوئے، میں تینوں ٹک دیاں گا، وڈھ دیاں گا۔ اوئے، اوئے، آرام کر۔ اوئے، توں میرا جوائی نہ ہوندا، میں تینوں مار گھتا ہاں۔ چلا جا اتھوں۔ چل، پتھر مار، چل، پتھر مار، پتھر مار، پتھر۔ آہا! ہائے، ہائے، ہائے۔ اینوں کٹنا پوسی، ایویں نہیں جاندا۔ ذلیل دے بچے آ۔ ایہہ سچ کیتا اے؟ آنوں تتری کو کھواؤ، وڈا ترائے مارے دھکے وی اس۔ شاباش۔ اچھا، آپاں چلیے اپنی دھی کول۔ ہاں۔ اوہنوں آکھنے پئی اینوں سمجھا لوے، ایہہ ساڈے گھرے پچھے نہ ہووے۔ پیو مینوں سچا پیا آہندا، میرے ایوان دا تبادلہ ہو گیا، تے او گئی ہوئی ڈیوٹی تے۔ دسیا ہی نہیں اسوں۔ چلو، دسیا نہیں سو، چل آ چاہ پی لا۔ او جگا۔ میری زبانی شکایتاں لاسو، میں ساریاں سندا کھڑا۔ اوئے آ لاہ دا پانی والا ڈرم۔ اے میرے مگر اوئے آ لے۔ او پرے لے جا، سس رانی ہووے شالا کانی۔ اوئے آ ویکھ لے، ہن وگڑ گئی کہانی۔ اوئے آ میں ٹریک کوٹ نہیں نے۔ ستھری اکھی بنی سی، مڑی جوائی اپنا مر گیا تاں پانی دھی رنڈن ہو جائے۔ اللہ نہ تئی۔ ٹینشن نہ لے، تیرے جوگے لے آئی آں، میں نہیں کھاونے۔ کدی میں کاش فلماں چ کم کردی نا، میں سیما بن جاندی، سیما۔ نرگس ناں تے میرا اونج ای اے۔ کیویں منہ لٹکا تے بیٹھا ایں؟ پٹھے چواون ای نہیں آیا ایں؟ او مینوں تاں ڈاکو پئے نیں تے او لٹ لے گئے، موبائل وی لے گئے نیں تے ذلیلا ماریا وی بڑا ہے گیا، بڑا کٹیا ایہنے، بڑیاں درداں ہوندیاں پیاں، بڑا تکلیف ہے گی۔ ایہو جیہاں تیریاں عادتاں نا، مینوں تاں لگدا کسے بھین نوں دے آیا ایں۔ پٹھے چواون دے مگر مینوں راہ لائی کھلوتا ایں توں۔ مینوں تیری قسم جان، میں نا راہ نہیں لائی کھلوتا، میں بڑا پریشان ہاں، مینوں تنگ نہ کر۔ مینوں نہ مار، مینوں پیسے دے، مینوں فلمیں شوق ہے تے میں سٹوڈیو جاونا لاہور۔ میں پیسے تینوں کدوں دیواں؟ میں تاں ہر شے لٹی گئی ہے۔ مینوں پریشان نہ کر، میں بڑا پریشان ہاں۔ اچھا، نال دے پنڈ چ رہندا جگا، او جاندا پیا فلماں وچ کم کرن، تے میں اودے جانی، او آپے آپدے خرچے تے مینوں لے جاسی۔ جدے دل کردا ای جا، میرا سر نہ کھا، میں اگے بڑا پریشان ہاں۔ میں پریشان ہی رہو توں۔ رک جا، نہیں تے فیر مار دیاں گی۔ گولی، طوطی، میری گولی لگ گئی۔ طوطی، توں نکل۔ میں تہانوں چھڈ دینا۔ نکل جا، گولی لگ گئی۔ رک جا، پھڑ لے ایہنوں۔ توں کی سوچیا سی، قانون دے ہتھوں بچ کے نکل جائیں گا؟ قانون دے ہتھ بڑے لمے ہوندے نیں۔ ہاں جی، ایہہ قانون نوں تاں مذاق سمجھی ودن، جیویں قانون آپدے پیو دا بنائی ودن۔ ایہنوں جی فائر مار تے جندوں مکا دیو۔ بغیر آرڈر توں اسی کسے دی جان نہیں لے سکدے۔ بقایا تشویش ایہدی تھانے جا کے کراں گے۔ او کوئی گل نہیں، بندے پھدیندے رہندے نیں۔ اسی چار آنے دے تے چھٹ جاواں گے۔ آرام نال کھلو اوئے، بے غیرت انسان، تیری ایسی دی تیسی۔ تساں پھڑ تے لیا سانوں، لیکن جلدی نال سانوں تھانے لے چلو۔ او نہ وے تھانے جان توں پہلے میری کتے جان نہ نکل جاوے اس گولی نال۔ جان، بڑی تینوں جان پیاری۔ تھانے جدوں تینوں لے کے گیا نا، تے اوتھے پھیڑیا تینوں پانجا، تینوں پتہ لگ جائے گا چوریاں ڈکیتیاں کیویں کری دیاں نیں۔ تے انہاں دی جان نہیں ہوندی جیہڑے محنتاں نال کما تے چار آنے جوڑدے نیں، بھجدے جاندے نیں تے لٹ تے راہ پاؤندے نیں، جیہڑا بولے اوہنوں فائر مریندے نیں۔ ہن آپدی جان تے بنی اے تے بڑی پیاری تینوں لگی کھڑی اے۔ ایمان نال استاد جی، اپنا انعام کٹا میں ڈی سی کے آپے ایویں مگر ذلیل ہوندے بنے۔ اوئے، چپ کر، تھانے دا فلش دا برش۔ انعام تہانوں صبح تھانے چ ملے گا۔ اوئے، پسٹل چک، جلدی کر۔ اینوں چکو، اینوں ٹھڈے مار کے گڈی دے وچ سٹو۔ چل، کھڑا ہو جا۔ چکو اینوں۔ کھڑا ہو جا۔ کھڑا ہو کے۔ اگے لا۔ اگے لاؤ۔ چل، چل، چل۔ او، ویکھ لے، اے کم پایا نا۔ ہن اتنیاں وڈیاں رقماں آپاں لبھسن، اپنے وارے نیارے۔ آ جا چلیے، کوئی نواں کم تاڑیے۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔